ਦਾ ਹੋਸ਼ ਲੈ ਦਿਲ ਤੋਂ ਇੱਕ ਗਾਲ ਦੱਸਾਂ ਇਹ ਇੰਝੇ ਕਿਰਦਾਰ ਦਾ ਮਾਲਿਕ ਜੋ ਮੈਂ ਗੁਨਾਹ ਕਿਤੇ ਤੜੀ ਲਾ ਲਾ ਤੇ ਥੱਕ ਪਈਆਂ ਮੱਥਾ ਖਪਾ ਖਪਾ ਤੇ ਥੱਕ ਪਈਆਂ ਮੈਨੂੰ ਹਾਥੀ ਦੇਵਣ ਕਿਤੇ ਤਿਆਰ ਕਹਿਣੀ ਇਹ ਇਨਸਾਨੀਅਤ ਆਈ ਪਿਆ ਝੁਮਰਾ ਮਰੇਂਦੀ ਜੋ ਨਬੀ ਨੂਰ ਹੋਣ ਅਹਮਕਾ नूर दी कई ताकत कहनी अल्लाह ने उनको इंसानियत वाली ताकत नहीं दी उनका क्या कमाल है जो गुनाह न करे कमाल ता है कि चाल ही नौजवान जनती दी नबी कने ताकत होवे ते कोठे विच बंद करते दावत गुनाह दी देंदी खड़ी होवे ते अल्लाह दा नबी आगे काला माज़ अल्लाह रस्ते विच अपनी जान अल्लाह सेंदे पेश कर देना कोई मामूली गाल कह लोग अपना औलादा भी छोड़ देंदे जिता जान का सवाल आवे जो मैं बच पवा लेकिन जिन्हें लोग अपना जाना अल्लाह के रस्ते विच दे दित्ते ते परवाह नहीं की थी अल्लाह सैया दे हिने बंदे किते मैं जन्नत जो सोने दे महल तैयार किते ये दुनिया दे महल कश है कहनी दुनिया दा कोचा कश है कहनी दुनिया दा कारा ते जीपां कश है कहनी फानी जो था क्या शह थी जेरी शह को पना होवे वो की चीज है शह तो हुआ जेरी बाकी होवे अल्लाह सैया दे मेरी शफकत जेरी अपनी मखलूक ते है जरा वो अंदाजा तक करो कि जान मैं बनाइए अपने बंदे दी वजूद मैं बनाए अपने बंदे सब तू पहले पूरी दुनिया के रूहे को बनाया और रूह बनाते पुछे मैं चाहे वो काफरे दे रूह हन चाहे वो मुसलमान दे रूह हन ते पुछे मैं अलग तो बे रब्बे कुम क्यों मैं मार का मैं तो आधा रब हाँ ते सारे आख्या आलम अरवाह वे जो अल्लाह सैया तू साडा रब है वादा की अल्लाह ने इवे अंबिया ने मुसलाम को दुनिया पे भेजा तू पहले कुल नबी दे रूह को जमा की अल्लाह और ए वादा की था वादा करो जे मेरे पैगंबर मोहम्मद करीम दी मौजूदगी विच तुसा हो पे ते मेरा सोना ही आ वजे ते वादा करो जो तुसा मेरे नबी दी नबूवत दी मदद करे सो अल्लाह अल्लाह ने इतने कानून बना दिता के कुल नबी पहले गुजर गए ते हजूर सही अखीर चाहे के कुल नबी को नबी दी ताबेदारी करनी पवे हजूर को कहीं नबी दी ताबेदारी ना करनी हजूर से वर्मेन में अव्वल भी हां ई लिहाज नाल के अद अबे आदम दा गारा ते पानी ए मिट्टी लुई दी वदी हरी ते मैं नबी हां हदीस है ते अल्लाह तबारक व ताला ने आदम नूह इब्राहिम 124,000 नबी घाटिया ज्यादा इने कूते अल्लाह ताला ने बनाया लेकिन सारे नबी जा सफा पहले दुनिया तो टुट गया ते हजूर सही अखीर इजहार किया बे नबूवत मिली हजूर सही को पहले सारे कर इजहार नबूवत अखीर थे ताकि अल्लाह दे ऊ कानून दे तहत जो एक नबी होवे ते ब्या आवने पहला नबी अपनी नबूवत को छोड़ देवे ताकि मेरा नबी कहीं दे माते हाथ न थी वजे अंबिया मेरे नबी दे माते हाथ जिस वेले बैतुल मुकद्दस से सफा बदवा खड़ा है मेरे अल्लाह ने यारा ही सोने दी शान को केरा बदबख्त है जरा नहीं मने अल्लाह इन्हें सादे मौलवी को हिदायत दे अल्लाह इन्हें को हिदायत दे ओए कहीं मुसलमान
آنکھ نال اس کے نبی نہیں پکدا گل ہے ہنے کو کافر آدھو جرے نبی دے غلام ہیں ابو بکر عمر کو جو کوئی پوڑے ہے مر نبی متھے ہے سی وہ ایتے وڈی کہے میرے سامنے ہیں غفاری صاحب کو جو میرے دوست ہیں تھے مولانا رمضان صاحب کو کوئی مندے چاکڑے میں ادنا جا بندہ برداشت کرے سا اگر مقتدی برداشت کرے سو اللہ برداشت کرے لے اللہ برداشت کرے لے تے جڑے نبی دے محبوبے کو مندے کر سو مولانا شاہ جمالی دا دوترا موجود ہے مولانا رشید صاحب جنہیں دا مدرسہ نوتا کہ تا مولانا فیض احمد صاحب شاہ جمالی رحمت اللہ علیہ او جلسہ پہ تھی نا تے بریلوی حضرات وچ کوئی مولوی اونے اتنی لڑائی بھی کہنا ہے بریلی جو بندی دی جنگ بھی کہنا ہے تے عالم مولوی واد کا کرے تے کچھ حضرت دا نوتوی رحمت اللہ علیہ دی او تنقید کیتی اعتراض کیتا تے مولانا شاہ جمالی رحمت اللہ علیہ کھٹڑا ستی تے بیٹھے ہن درخت تلے پنڈال دے اخیے اٹھا اٹھی پہ فرمایا نے وہ بات بس کر لے او مولویا تقریر بند کر لے انہی کی دی بھنے میں جو تے کو آجا پر جلسے دا مالک میں ہے تو ہوئی بند کر لے تیرے واد ضرور کہہ دی ہوں جو ان کو وعدہ گھاٹا دی جن دی قبر تے میں اکھی نال نبی پاک دے روزے دی چھانے دا اللہ دے بندے تسا جو ساکو بھلا پوچھو کوئی فرق نہیں بندا فقیر جڑے پنن واسطے تو دے تا تے کتے بھونک دے سیانا فقیر کتے نال نہیں لڑدا ایک ایک نال لڑے تے خرید کی ہے منگسی او ڈاگ پھیری اندے کہیں کو کھونے تے لگ دیئے کہیں کو گچی تے لگ دیئے کہیں کو ڈھونگا تے لگ دیئے کہیں کو جانگ تے لگ دیئے اے بے ہاتھ نال پنی رکھ دے اے بے ہاتھ نال پنی رکھ دے کہیں گھر جو مبلغ جے رہے اے ایک پنڈا فقیر ہے اللہ دے دین کو پھیلاونے مبلغ نے مندے بھی جھلنے کو گالی بھی جھلنیا کو سر تسان جو شریف ہو سا کو مندے کٹ دو پیچھے او کوئی لگ پوسے نہیں لگ دے انسان ذرا سوچے بھئی گندے لگ کے دے دو دے اپنے موہے سا کو کیا لگ سن میں سمجھا جو یا تو وٹا ہوئے لگ پندہ ہوئے ادا زخمی تھی تو مندہ کو وٹا تک آئی نہیں اپنے موہے کٹھے دے دے گندی گار کٹھے نہیں ہے دے گندہ مو اپنا دلیا جے کو مندے کر دو ہوں دا دلی سیج تیجے جو تھوک سٹو والا اپنے کھکارے دے نہ بوزی کوئی پاگل ہے جنا سیج کو گھرا تکا مارے تو این مجھا واسطے میاں کچھ عقل کرو کچھ ہوش کرو حضور اقدس صلی اللہ علیہ وسلم کو اللہ سے فرمایا جبرائیل میرے محبوب کو گدھی آو کی برات گھن ونیو تے پانی بھی زمزم دا لوٹا آپ جبرائیلہ بھری ونیو یہ تو دلیل سادی ہے جو نوری فرشتہ انسانیت دے دروازے پہ کھڑے نور نور دروازے پہ گیا کھڑے اون سردار دو عالم دے میرا فاطمہ دا ابا ہے حسنین دا نانا ہے سمجھا اللہ دا محبوب ہے اے اللہ کیوں جبرائیل کو لوٹا بھروایا جو مار کے آچہا فرشتے اے اللہ سیاں تو جو بلا ہی بندے کو بڑے باپی خورے بھی کرے سن قتل کرے سن جنگ کرے سن جدال کرے سن وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ بلا اساں جو تیری تسبیح بیان کرے دوں اللہ اللہ کرے نوں ذکر کرے نوں تھوڑ تے کہنی ضرورت تے کو بھی کہنی تو انہیں بندے جھگڑے کرن والے کو پیدا کرتے زمین خورے کیوں کرے دی اللہ جی فرمائے انی عالم مالا تعلمون اوے میں تو کو پیدا کی دے وڈے موت بارا جو میں کو مشورے دے والا دے
इन्नी आलम माला तालमून, मैं जानता तुसा निभे जान दे जो हिने दे पैदा करन दा मकसद कौन है क्या है। ओ जरा नूरी फरिश्ता पुछण वाले आखण वाले जाओ उन सैयदुल बशर दे दरवाजे ते जे सलाह देंदे आवे वन लोटा दम दम दा भरी वन ते मुद्दत करू जो बुरा करौंदा खड़े हुंदी दुआ कबूल है गिद्धी वन हंदा रख्या खड़े सजा मतलब तू कहीं फखर विच होवे ते दरवाजा खड़कावे ते मेरे मोहम्मद पाक उधर का वने कदी ते जुते होए नी ते उम्मे हानी दे घर जुते होए नी ते छत खोल जा तेरे विच वन ते कदम सट जा ते तेरे दे तल्ले को बोसा दे जा जो तेरे थोड़ का पूरी है न नबूवत को ठंडक लग सी ते जाग तो सी मेरा हबीब ए नूरे को ते खुदा नबी दे फेर चुमवाए सैयदुल बशर दे पिछू ते तदवी दी जो असं बंदे कहन से ये पागले दी जमात है पागले दी इन्हें को खुदा कलती पाई दी खास की थे हदीस दी तफसील तशरीह लिखा तेरे मुकद्दर च कहनी कुरान दी तफसीर तुहाडे मुकद्दर च कहनी फिकह दी तशरीहात तुहाडे मुकद्दर लिखा होया कुरान दी तशरीहात तफसीरां चो अल्लाह दी कसम टाक नहीं चा सकदे 1400 किताब दा सिर हजरत थानवी कल्हे ने लिखी है बाद तुझको ऐ जमीने देबंद तूने दुनिया में किया है दीन का झंडा बुलंद वादियों कारी हाव
تھے درد مند سب کی فطرت ارجمند او مبارک باد تجھ کو اے زمین دے بند براغ تے بلا وضو آپ کروا تے تو لگام پگڑ تے میکائیل رکاب پگڑے تے بڑے ادب نال گھنا تے میں وت اللہ اپنے حبیب دے استقبال واسطے سوا لکھ نبی دے صفا بدھوائی کرا روح نبی دے جسم اے بیت المقدس دے کھڑن اللہ اکبر حضرت جبرائیل بیت المقدس وچ سونے کو گھنائیں وضو کرا کے جگا کے براق تے چڑھا تے گھنائیں تے جڑے ویلے لہائیں براق تے اپنے ہاتھ نال جبرائیل نے پتھر دے نال لگام تدھیے براق دی تے حضور سہی انبیاء جا صفا دچھن تے صف دے کونے تے کھڑ پن حضرت جبرائیل علیہ السلام نے باہ مبارک نو پکڑے تے سونے کو مسلے تے کھڑا کر دیتے عرض کی دے کملی والا سیاں ہو الاول اے اول نبوت وی تو سن تو کو ملی ہئی تے نبی ہوں گے ای دھرتی تے ہن تے رخصت تھی گئے ہن تے اللہ وعدہ پورے کرن کی تے تواڈی دستار بندی کرواون کی تے تواڈے ہاتھ دے بیعت کرن کی تے سارے نبی کو کھڑا کر دتے سبحان اللہ اللہ آدم بھی صف وچ کھڑن نوح بھی صف وچ کھڑن ابراہیم بھی صف وچ کھڑن حضرت موسیٰ بھی صف وچ کھڑن تے او یوسف حسین بھی صف وچ کھڑے اکبر نہ بشر ان ھذا الا ملک کریم مصر دے جلے عورتیں سنیا جو زلیخا ایک نوکر دے عاشق تھی گئی ہے پاگل کدائی نوکر دے بھی کوئی عاشق تھا جلے زلیخا دے کنے میں جے آواز پئی سارے سہیلیں کو دعوت چکی دیئے تھے دستر خواہ چا بچھائے جو ایک جھلیر جا کی تھا ہی کہنی میرے تے اعتراض کرے جن ذرا ہنے دا بھی من مزاج درست کر دے ہو جو اے عام بندہ سمجھی کرے دسترخوان وچ گئے حضرت یوسف کمرے وچ بیٹھن عرض کریں دیے سونا جل صدام تشریف گھن واہے تے خربوزے تے چھلیا رکھ دیتے بس تے آگز میں تو دعوت دیتی ہے اے پھل کھاوے شروع کرو ہر عورت نے تیرا سہیل ہن خربوزے چاپن تے کپن شروع کیتے نے خربوزے کو تے اوڈو حضرت یوسف نکلن فلما رائنہ اکبرنا وقتان ایدیہن تے بگ مو پٹی جگے ہوش نہیں ریا چہرہ انور دیکھ دے ہاتھ بھی کپے گلتے خربوزے بھی حضرت یوسف دی طلبگار زلیخا دیئے بس اے ہی دے متعلق میں کو تہمت دیں جو اے ہن تہاڈا ہوش لیکن تو ایک گال دسا اے انجھے کردار دا مالک جو میں گناہ کی دے تڑی لالا دے تھک پئیاں متھا کھپا کھپا دے تھک پیا میرے کو ہاتھی دے ون کی دے پیار کہنی یہ انسانیت ہے پیار جھمرا مرے نہیں جو نبی نور ہو دے
احمقا نور دی کئی طاقت کہنی اللہ نے ان کو انسانیت والی طاقت نہیں دیتی ہوندا کیا کمال ہے جو او گناہ نہ کرے کمال تا ہے کہ چال ہی نوجوان جنتی دی نبی کنے طاقت ہوے تے کوٹھے وچ بند کر تے دعوت گناہ دی دیندی کھڑی ہوے تے اللہ دا نبی آگے کال ماز اللہ سر کھپا مارے مہربانی کر میں تو اپنے وجود دا ڈر تے کہنی تیرے نبی دا وجود گال بار نہ تھی ونی او جانے میں کچھ جیل دے سٹوانے لیکن میں کروں ایک کم نہ تھی وے میں جیل دے اندھیر کوٹڑی بھوگ گھنسا لیکن میرا دامن پاک رکھی میرا اللہ انسانیت دی طاقت نہیں تے بیا کی دی طاقت او اکل دا وڈا ہوش کر طاقت ہووے تے گناہ نہ کرے کمال اے ہے جڑے طاقت نہ ہووے تے اگے میں پاک ہی دی نیکی کو کون منے دے اللہ اللہ بیت المقدس کھڑا کر دتے حضرت یوسف جا حسین جتھا دنیا بے ہوش ہوویں گئی وہ بھی پچھو کھڑے نے حضور سید بوئے نے امامت کرائیے نے کل نبی پچھو نماز پڑھیے حضور سید یہ تھوڑی گانے کہ قبرے میں سے اٹھا کہ اللہ نبی کو بیت المقدس کھڑا کر دے اللہ اللہ سید یہ بھی ایک پان دی بیماری آپ یہی گروہ بچاوی آئے آئے وہ بیا ہے کہ پاں دی بیماری آئی ہوتی ہے پاں دی بیماری پاں والے اٹھ نال کہیں اٹھ کو نہیں ملے دے پاں والے اٹھ کو اٹھے وچ نہیں چھڑے دے جو ڈھونگر لگا نہیں دے میں اٹھ تباہ دے نہیں وہ چتروڑی ہو اے پاں دے مارے بچا ہے یہ اتنی خطرناک ہے قرآن پڑھتے غلط مانا کرنا تو سا جلدی ویس پوسو کہنا قرآن تک خود واپس دیں سمجھا حضور سے فرمایا الا حل اسا رجل یبلغہ الحدیث انی وہو متقن على عریقته فیقول بیننا وبینکم کتاب اللہ فما وجدنا فیہ حلالا حللناہ فما وجدنا فیہ حراما حرمنا انما حرم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کما حرم اللہ حضور صحیح نور فتنے دی بھی نشان دہی کر دیتی فرمایا قیامت دے قریب انج لوگوں سن علم دا دعویٰ کرے سن بڑے متکبر ہو سن گھو تک یہ لگے ہوئے ہو سن جس ویلے ہن جب کو گال کرے تو حدیث دی میری حدیث دی تے آخر میاں اللہ دی کتاب جو ہے حدیث دی کیا ضرورت ہے حضور فرمایا اور جی چیز آخر قرآن دلال ہے وہ حدیث دلال ہے جی حدیث دلال ہے قرآن تو حدیث دی کیا ضرورت ہے فرمایا ہی گروہ کو بچا ہے بے ایمانے دا ٹولا ہو سکتا حضور سے نشان دے کر دیتی ای پانک رو خیال کرا ہے مدد اتنی پرے ٹوئے ہو جو بھی نہیں جا پردیدہ کرے دے اپنا گھر اجا رکھو سمجھے نا میاں ایجھے تائچ نہ بجا ہے قرآن بھی سنو تے سمجھ کے سنو سمم و امیادہ اندھے مانگونا دوڑے مانگونا بے سمجھے مانگو نا قرآن دی گہرائی تک پجان دی کوشش کرو تو میں عرض کیا کرے نا ہم اللہ تبارک و تعالی نے انسانیت دا بڑا درجہ بنائے تے انسانے تے بڑے احسان فرمائے اللہ جی فرمائے او میرے بندے اے ٹھیک ہے کہ تسا کو پیدا کر والا میں ہوں اور ذرا انسانیت دے تے دوہائی وے دے تن عرش مولا تے اللہ کو ملن کی دے معراج والی رات پہلا آسمان دوجا آسمان تیجا آسمان چوتھا آسمان پنجواں آسمان چھواں آسمان ستواں آسمان جلے ستویں آسمان تے پجن جبرائیل تے سونا میں تے کوتے نہیں جل سکدا حضور سی فرمے پر جلو تو وفادار ساتھی ہیں اگر
یک ذرے موے بر اگر یک ذرے موے برتر پرم فروغ تجلا بسوزد پرم. سونا اتھا نور دی انتہائے تے بشریت دی اتدائے ہن نور دی طاقت رہی اتھے ونے ہن انسانیت دی طاقت اتھے ونے تے کو جوا دی تو پچھو دیکھنی دی مائی سے کتھا بندہ ہوا تے تو کیا ہے نبی سے کوئی بندے سے ہی نبی کو بشر آدھے جرا نبی کو آپ وانگو بندہ سمجھو تا بھئی مانے تے جڑا نبی کو انسان نہ سمجھے وہی بےمان ہے. ساری دنیا دے ولی غوث کتب ابدال کٹے تھی وین حضور سیندی جتی دی مٹی تلی نہیں تھی سکتے جو بندے دا ایو کی دائے اور جے روزے اتھارے جتا سونا دفن ہے ایو ٹکڑا اللہ دے عرش مولا اللہ کو زیادہ قدر رکھتے دنیا دی زندگی اور آخرت دی زندگی اے نبی کو جو بندی نہیں منے دے تے منے دا کونے اللہ تو اللہ دی فرمایا بندے تے میرے بڑے احسان ہیں میں تے کو پیٹ وچ بنائے تصویر بنائی ہیں او میرے دروازے تے نہ جھکن والا او منکر حاضر آپ تاریخ پیدا اس طرح ثم خلقنا الودلہ دالا قدن فخلقنا الحلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. اما تے ابے تے گندے پانی وچوں تے کو بنائے کیڑی شے دا فخر کرے دی کیڑی شاید تے کو تکبر تے آگڑے اللہ سیدے ای گلدے پانے میں جو بڑا وردے بعد کئی حال تے میں تے کو بدلے میں اُلد پُلد کی دے میں ہی دے وی جو میں خون بڑھائے میں ہڈیاں بڑھائے میں گوشت بڑھائے لوتھڑا بڑھائے میں پھر این جی مشین اممہ دے پیٹ سیٹ کی دیے میں جیدی کل نہیں ٹوٹ دی جیدی گراری گھنر دیتے کو ضرورت کہنی ایک میخ دیتے کو لوڑ کہنی اینجا کار خانہ سیٹ کیتے ہم جیدہ پورا پتہ نہیں کتھا ویندے تے کو پتہ کہنی والدے کو ستے پردے ویندے رکھے ہم اممہ دا اندھارا پیٹ دا انج پردے دا اندھارا انج سادہ کی دنیا دے سائنس دان جو ہوا نہ پجے تے بندہ جیندہ رہے کہیں دے پیو دی طاقت کہیں نہیں نو مہینے کتھوں ہوا نہیں مل گئن دیتی وال پیٹ چھوٹا جاندے دی اممہ دا ظاہر ہے لیکن تیرے کی دے ایدھا میدان بنائے ماں تو اندر بھجدہ پہی سر ہیک کو کھما دے کو لگدا پہ پیر بے کو کو لگ دے پہ لیکن نہ اممہ کو درد تھی دے نہ پیر تیرے دی موہ نکل دی ہے تو ذرا میری قدرت دے میں موہ میں دا دیکھ اینجا کھٹڑا وچھائیں اممہ دے پیٹ اینجا پلنگ وچھائیں جو سیر تیرے تے وال جمائیں اللہ تو دنیا دی کو کھیتی دس میں کو جری بغیر پانی دے تھی دی ہوئے ایوال انہیں جمالی تے من ساری دنیا دے نئی سادے من من تے سر دے وال تھاک ونجن نہ ایک چوکی دے من دی لوڑ نہ ایک کھاد دے من دی لوڑ نہ ایک پانی دے من دی لوڑ لیکن تو دیکھ سی ودھے دا کیویں کرا اللہ اکبر فرمایا غریبے دے امیرے دے نقش ہکو اکبوری ام اندر پیٹ دے کن بڑے ام پردے نفیس سیٹ کیتے ام اکھیں دے وچ دید رکھی ام جری اسمان نے توڑی پج دیئے اللہ فرمایا ذرا میری قدرت دے نمونے تا دیکھ جو نوہ گوشت چج فٹ کر دیتے ام میں کو تقریر حالی کر رہے ہیں خبردار کوئی چٹنا دے وے اخیر جواب دے سا نوہ سیٹ کر دیتے ام اللہ اکبر ایک گوشت سیٹ دیکھنے میں تے گرتی دلی درد نہیں تھا جا
جو میرے بندے دی توہین ہے جو بٹن کھولا تے منہ کھلے نئی نئی چیز کو دے دل بڑے مہذب طریقے دے نال بوتھی کھل ویندی ہے والا بند تھیندی ہے اچھا بیا تے کو دسا پوری کائنات دا تے کو سردار بنائے درن دے تیرے تابے پرن دے تیرے تابے زمین تیرے تابے آسمان تیرے کی دے زمین وچ بغیچے تیرے کی دے نہیں نہیں اے جہان تیرے کی دے اگلا جہان تیرے کی دے موڑی ہر شے جو میں تیرے کی دے بھائیم اے تیرا میرے اوتے احسان کہنی میرا تیرے اوتے احسان ہے بھلا اندے بعد بھی میں آدا اپنے بندے کنو جلے انجھی محنت کیتی ہوئی جان عطا کرے نا تے والا مگدا میا دا ول مفت نہیں مگدا جنت جو سونے دے مال ہی دے بدلے دے نا ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بے ان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون و یقتلون وعدا علیہ حقا فرمایا والد جلے تو اما دے پیٹ جو باہر اندی چھاتی دے وچ پہلے کھیر دا نہراں تیار کرے کیڑے پیسے لائنی کیڑی محنت کیتی ائی آر صورت دے دے اکھی بند نارا نہیں کجا نہ کھی من سکتی نہ پانی سر اوہاں کر سکتی تے اوہاں کی دے اما دی چھاتی وج کھی تیار تھی گئے تیری سر اوہاں جی ایجا مکنا تی سیٹ کی دے جو کھیر پہلے تیار کرے فہدائنا ہنج دائن میں کھیر جنو نہریں تیار کر رکھے اجر کھوتے آنگو ٹوٹیا مرے دی اے یکی محنت میں کرا تے کئی قبر نہیں چھوڑی بے ایمان جتھو دی تے پکی نہ چاہتی ہوئے دس پیریں دے پیو کو اختیار ہے جو میری خلقت شریک کرے نا وہ کدائی مخلوق بھی میری حصے دار ہو سکتی ہے ہر چیز مسبب سبب سے مانگو منت سے خوش آمد سے ادب سے مانگو کیوں غیر کے آگے ہاتھ پھیلاتے ہو بندے ہو اگر رب کے تو رب سے مانگو اللہ سیاد اچھا میں تو دیتے ایجا مشرکے دے عذاب مسلط کرے سا میرا دروازہ چھوڑ تو ہے تے پوری زندگی تو آگو قبرے تے رولیں دارا تھا گھر دا تکر نصیب نہ تھی سی رول دے مرسو کہیں ولے شہباز کلندر کہیں ولے سخی سرور کہیں ولے جندن پیر کہیں ولے مریم پیر کہیں ولے عالم پیر کہیں ولے اچ گلانی کہیں ولے پاک پٹن ایویں غیریں دے گھریں دا تواب کریں دے مرسو ایمان کھاتھن سا رنہ بے پرد پھرے سو بے غیرت بنا دے سا جلے ایمان نہ ہو سی تے غیرت کئی نہ ہو سی اور جلے تے راضی ہو سا مسیح دے وچ قرآن پر سن جہاد کرے سن ظالم حکمران دا مقابلہ کرتے حضرت بلال دی سنت کو پورا کرے سن کملی والے دے دند شہید تھی من دین کی تے ہر جا مبارک ترٹن ہے تو خلیفے جا تلونگڑا پہ کھنی دلوا تے کو شرم تے حیا نہیں اندی ہے تے کو تلونگڑا تے تپا سے پیارے نے بڑھ مرے کہیں رن دی چیچی پکڑی بیٹھی کہیں دی انگل پکڑی بیٹھی ہے اور کہیں دے والے کو پکڑتے ہیں کو جن پیا کھڑ لیں دی اللہ سیاں کہ میں تیرا اوان تھا ولا دیتے قرآن پیا دے و میں شاک کر رسول من بعد ما تبین لہ الہدا و یتب غیر سبیل المؤمنین نولہی ما تولا وَنُسْلِهِ جَهَنَّمْ وَسَاءَتْ مَصِيرًا جیڑا اللہ تے اللہ دے رسول دے مخالفت کرے دے ایک چلن دے ای بے ایمان کو
نہیں منے دا تے مہور مرے چوکھی ابو جہل مننی ہے والا اپنا سر برباد کروایا ہے جے بلال مننی ہے تے جنت دا وارث بنا کھڑے ہیں ابو ذر غفاری مننی ہے تے جنت دا وارث بنا کھڑے حضرت زید غلام تھی تے مننی ہے تے جنت الفردوس دا مالک بنا کھڑے تے ابو جہل نہیں مننی تے جہنم دے تلوے طبقے وچ سردا پے کیا دھیان نبی تھی تے کدے بندہ بھی نبی بن سکدے تے کون بن دے اللہ فرمایا کل سبحان ربی ہل کل تو الا بشر الرسول وما منع الناس ان یؤمنوا اذ جاءهم الہدى الا ان قالوا ابعث اللہ بشر الرسول قل لو كان في الارض ملائكه يمشون مطمئنين لنزلنا عليهم من السماء ملكا رسولا قل كفى بالله شهيدا بيني وبينكم انه كان بعباده خبيرا بصيرا میٹھا مدنی سیا انہیں نام مرادیں کو آخرے انہیں دا دماغ چک تھی گے اے آدھر بندہ نبی نہیں ہو سکدا اللہ دی فرمایا ہی نہیں چندرے کو پوچھا جے زمین تے آباد فرشتے تے نوری تبارن تے میں نبی بھی فرشتہ بنا پہ پٹھا نوری تے جے ایوستی تے میں بندے کو وسائے تے نبی بھی بندہ ہو سی تے سارے نبی بندے آن تے حضور سیاں قصہ سید البشارو اچھا جے انہیں دا روح کہنی جملہ یاد آ گیا بڑا لطیفہ ایک مولوی بات کا کرے جلے قیامت دادی ہو سی تے نبی سیاں آکسل بھلا او جنت وچ تے اساں سو ساکو کافی ان بغداد دیاں گلیاں دیکھ پاگل دے پتر دا جنو نبی سیاں سدے دل جنت دو تے اللہ گزا کو کافی ان بغداد دیاں گلیاں اتائے دفعہ تے یہ گال کی تھی تے سارا سندی پیچھے بیٹھا اٹھی تے مولوی کو کان وچ آسا اچھا پیچھے اللہ سے اسی مکالہ ملو حضور دی آ تے چکھے تے ون دی پھیل دے تا او بغداد دے گلیاں تے نبی پاک دی گلی دے ککھے تلی وے عام کو نہیں جو سادا عقیدہ ای ہوئے جو نبی صحیح سید البشر کہنی تے نورن تے ہر جگہ حاضر ناظرن تے بشر کہنی تے علم کلی ہے نبی صحیح کو اے یکی عقیدے اپنے دسو ہاں ایک کون بھٹ کٹے نے نربی تو ہاں دے یا والا اے دے آوانے دے میں لنتے مولویا ٹکڑے تے حلوے تے مرن والے مقدر تھی ہوئے اور علماء جو بندے مقدر جہاد ہے علماء جو بندے مقدر قرآن تے حدیث ہے علماء جو بندے مقدر روحانی ترقی ہے علماء جو بندے آمد و گڑسا میں قرآن شریف جو گو بیٹھا مناظرہ نے سے کریں دے اور گال کا کرو اور گال کیا کرو میں انجھے دے بندی روحانی لکھا دینا جو تو سامنے آ تے اللہ دی مہربانی نال دس دے سن جو تیرے دل وچ کیا ہے یہ ہے ہمت لیکن ایک کیفیت ہر وقت نہیں ہوندی اللہ عطا کریں دے علم غیب نہیں علم غیب نہیں تے تو حکم اللہ مشرق اللہ تے مغرب کو نہیں بریلوی گھنا جے کو اے پتہ ہوئے جو اے وزونا لے اب غیر وزو دے بلہاتے مقابلہ کروں چاہ اور میں انہا بزرگ نے سیسا وہ ڈس دے سی جو پورے دی ہے جتنے درود شریف کتنی دفعہ پڑھی نعرہ تکبیر اللہ اکبر
دفعہ تے اللہ دا ذکر کیتے، اگر تے ایک واری ذکر تے درود نہیں پڑھا وہ نس رہے سی کہ تیرا سینہ خالی ہے۔ خنگاہیں دے ٹکر کھاونا، خنگاہیں دا چٹوا، تو آدھی میں عاشق رسول، عاشق رسول عطا اللہ شاہ بخاری ہا۔ آو میں چیلنج کرے نا، کہیں بریلوی عالم دی طاقت ہوئے، ماں نے پورے پاکستان میں پتر نہیں جمیا جہاں آتے حوالہ دے وے، تو میں دعوے ڈالا دا ثابت کرو تے مدرسہ سارا میں بریل میں پڑے دے سا، آو کرو ثابت۔ ایک بریلوی ملک دی آزادی واسطے پاکستان تو پہلے بحیثیت بریلوی جماعت دے ملک دی آزادی کیتے، ملک چ قرآن دے قانون آنن کیتے، انگریزے دے مقابلے چ ایک بریلوی چاٹ کھادی ہوئے تو جو چور دی سزا ہو مولوی لکمان دی سزا۔ صرف علماء دیوبند اور مکتب فکر دے نوجوان دیوبندی جنہیں پھانسی دے دھاگے کو انگریز دے سامنے چنگے اور اپنی گیچی پا دیتے، آخر انگریز کتا پھانسی چڑھا دے لیکن اسا دے سینے وچ توحید ہے اور اس کے رسول ہے، اسا پھانسی چڑھ سکدوں لیکن تائیں کو معافی نہیں سے مانگ سکدے۔ رسول دا گٹکا لندے تم کیسے جو عاشق رسول، میں ہوں بھی آگا سارے کٹھے تھی وہ ضیاء الحق دا نہ ہوتا لی تسا نقصان ہے کر سکتے، ہی ویلے بھی حکمران سوا سارے کہیں کو نہیں ڈرتے، ایمان والے تینو خوف ہوندے یا پہ ایمانے تینو ہوندے، ثابت کر تو اپنا کی ملو جو حق دی پیداش تے سولی تے چڑھیا ہو، میں ثابت کرے نا کہ 500 جید عالم علماء دیوبند کو انگریز سور دے کھلنے وچ جیندہ جیندہ سیتے پھانسی چڑھا رہی تھا، ایک عالم نہ جن دی گردن جھکی ہوئے یا وکیا ہو۔ یارانے جے قدر لاہے دو رنگی دارند مصحفے بابغل دین فرنگی دارند، پیر وستائے باہم چوں مہرہ آئے سترنج، در دل ہما فکر خانہ جنگی دارن، وارث تخت رسالت دار پر کھیجے گئے مسجد و محراب و ممبر کی زبانیں کٹ گئی۔ سونے رات ایک عالم صاحب میں ان کی بےعزتی تو نہیں کرے گا، وڈا کوڑ مارے جو مولوی لکمان دی زال کار تے چڑھتے خنگاہیں تے وجی رانی بنا مرادا، یا تا سوہے کو پتا ہوندے یا سالے کو غلطے، جب میری بیوی برکے لے چے گھر رے تے کو کہنے سے جو میری رنے، یا سوہے کو پتا ہوئے جو میری دھی آواری ہے، یا سالے کو پتا ہوئے جو میری بھیر گھر دی ٹک دی، تو مغرط گالا کیے کیوں سختیا چاہتی ہو جنرے کیوں نہیں دے ناگ لطرے دو سادہ زبانا پرائے پرائے گز جائے جلے اسا اپنی پٹکی لاتے کچھ پہلو بے نی لہاوان کنو دیر کرے دو پہلے کچھ نہیں سیاہ دے جلے اسا کو مشکی ناگ ٹالا دے دے جلے آنکھو نا مشکی ناگ کو میاں نا تو میرے راہ نمہ چلے راہ وہاں دے پھر بس شو کرے دے کہ جلے اُدھے نال چھیڑو والتا مانی دے جائے چھوڑے دے اب باؤ تیر کو میری زالتا کیا پتہ ہے
تھکے ہی گزران کو دلوا نبی علیہ السلام ایویں آکھے نبی علیہ السلام نے لوگوں دے دھیری بھیڑی دے متعلق ایویں فرمایا حاتم تائی دی لڑکی آئی ہے کافر دی یہی سلام حاتم تائی دی لڑکی آئی ہے گرفتار تھی تے آئیے مجرم بن تے آئیے صلح نال نہیں آئی آقا دی چہرے تے دید پئی ہے فرمانے جلدی کرو ان دھی دا چہرہ کجو صحابہ آدم سونا انہیں دے مذہب دے پردہ کہنی فرمایا نہ ہوے اسی کافر دی دھیے صحیح فرمایا دھی دھیے بھاوے کافر دی کیوں نہ ہوے حضرت عمر صحیح حضور صحیح دی خدمت وچ آئے انہیں کڑی کتاباں پڑھا ہوندا انہیں کو بس ہکا کتاب پڑھے گی جو بندے کو مندے کٹو وہ تھا وچ جہرا کو جو وہ اچھل دے سارے برتن وچ قرآن حدیث صحابہ جب سیرت حضور صحیح دی سیرت میرے پاسے وجہ دی کیا لوڑ ہے حضور صحیح دی خدمت وچ حضرت عمر صحیح آئے نے یا رسول اللہ میری غیرت نہیں بردار کر سکتی جو عورتوں سے مرد کٹھے ہوئے تو دبی کے سمے داخلی کٹھے اور ساری رات ہوئے دبی پہ کھڑا بی بی کو دھوے دی پی بھی اندر مریدنی بھی اندر پیرے دے نو کروں پر پیر خواجہ غلام فرید جا ہوئے پیرے دے نو کروں وطا اللہ شاہ بخاری جا پیرے پیرے دے نو کروں شاہ بہاور حق جا ہوئے پیرے دے نو کروں حضرت لہوری رحمت اللہ لے جا ہوئے دفن کرو تے 6 مہینے تک قبر وچ خوشبو اندی رہے جی اللہ تے کو نک دے رہا ون دیکھیا اللہ تے کو اکھ دے رہا ون دیکھیا کہ پوری دنیا دی پورے پاکستان دے حکمرانے سرکاری بیان شے کی دا جو قبر دی جری خوشبو ہے اے دنیا دی خوشبو نہیں آخرت دی خوشبو ہے اللہ اللہ کیا لوگ ہیں کیا صفحان مسلمانے لیا جنہیں زندگی کھدر دے کپڑے گزرے حضرت عمر صحیح آئے یا رسول اللہ میری غیرت برداشت نہیں کر سکتی کہ عورتوں سے مرد کٹھے رہے صحیح کوئی پردے دا انتظام کرواؤ ہے اگر پردے دا حکم نہ آیا تو ہار سگار کرتے قبریں تے گھن دی نہ پیر دا وقت ہے نہ مریدنی دا وقت ہے کٹھے رہے جو بھید آم دکھے رہے گھٹے کٹھے ہونے اے بہت مرے ڈھکنی پانی پا رہے اساں تے کو غیرت والا بڑے نو تو بے غیرت بن دی اساں تو دھی کو پردے وچ بلا بھیڑ کو پردے وچ بلاؤں میری کو پردے وچ بلاؤں جڑے کافر دی دھی کو دیکھن دی اجازت کہیں نہیں تو سا کو ادی وہاں بھی ہے قبرے کدوں رکے نے قبرے کدوں نہیں سے رکے دے لیکن جے قدرت دی کہیں اولیاء اللہ دی قبر کنوں گزرتی ہوئے مرد دا قرآن پڑھتے انہیں دی ارواح بخشے جائے دے لیکن اے جڑا تو ٹولا بھر جو دی پوری ترالی تے تو اگو بیٹھا ہوں دی انجن تے اے حرام ہے لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم زارت القبور والمتخذین علیہ المساجد والفرج اون کب عورت حضور سے نے لعنت فرمائی جڑی قبریں تے ونجے تے بیبے پالے اور عبد اللہ قبر تے ونجن حرام ہے اللہ اکبر میں عرض کیا کرے نہ ہم کہ حضرت عمر صحیح حضور سے دی خدمت چاہے یا رسول اللہ میری غیرت نہیں برداشت کر لی جو مرد تے عورتہ کٹھے رہن کوئی انتظام کرو الگ الگ کیوں اندا حضور صحیح نے فرمایا عمر تیری گال ٹھیک ہے پر میں تا وہی دا منتظرا وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا جے تنے وہی ناو میں علیحدہ نہیں میں بولیں دا نہیں اتوا ڈراوے تے میں علاوہ میں نبی ہاں اتو تعلق دے اللہ دے طرفوں
اس واسطے میری ہر گال پاک ہوندی ہے. عمر میں کیا کروں انتظار وہی ہے اجر حضور سے آگ تے چپ کیتے نے جو جبرائیل قرآن گھن ہے. یا ایوہ النبی کل ازواجک و بناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن. امام الانبیاء محمد کریم سے فرما جو اپنے دھیری کو بیوی کو اور مسلمان عورتیں کو جڑے باہر نکلن تے حیا دا برقع تے چادر منہ تے کر دے ترن. میں عمر دی غیرت دی تائید کرے نا اللہ دی فرمایا اور ہوں تائید اج قرآن لہندا پیا بتالی قرآن پاک جا آیا تاہن جرا حضرت عمر ارادہ کرے نے ہن تے اللہ سے قرآن اتار دیندا. اللہ دی فرمایا کیوں نہیں یا جان منگا جرا ایجھا شکر دا ٹائم چھوڑ تے مسجد نماز ادا کرے میں کوئی ہی نماز دی قسم ہے. اور فرمایا ول آخر کل مراد یہ بھی توجیہ کی دیا نے جو میرے کو زمانے دی قسم ہے کیڑا زمانہ انسان تیری پیدائش لا پے موت تو نہیں جڑی اتار چڑھا نیکیا تکوا پرہیزگاری متقی یہ جڑا سارا زمانہ تیرا نیکی دا گزرے ہندی قسم ہے. جاب بچری نے لکھے سادو زمانے نبی پاک دے پاک زمانے دی قسم ہے انسان لفی خود ایک وجہ لگتی کہ انسان تو گھاٹے ہوئے چاہیے ہاں جی تے عملی زندگی پیدا نہ کی تے گھاٹے گھاٹے ہی زندگی بے بندگی شرمندگی تیرے عمل کے تو الا الذین آمنوا وعملوا الصالحات جائے ایمان دا تے عمل چنے کی دے وَتَوَاصَوْا بِالصَّبْرِ وَتَوَاصَوْا بِالْمَرْحَمَةِ تے دین دے کم تے جڑے تکلیف آئے صبر کی دی یہی اثر انسان اور سیلا رحمی کی دی یہی کیا مانا کہ جے بھتری جا بھنے جا قریبی رشتہ دار کون دا پیا ہویا لے کے ہوں کو رشتہ دے پیسے دے پیچھے بوتھی اچھی نہ ودا کر کہ جتا ڈھیر پیسے مل لین تیرا مقصود ہوئے جو میں دھیدہ رشتہ ہوں کڑے سا اے نا. تو دوستو اللہ سیاں دے اتنی مشقت لال بنائیں اور دیکھو اتنی مشقت لال بنا مندے بعد میرا حق ہاں جو تیری جان مفت گر گی نا لیکن نا میں آدھا میرے رستے ہوئے جے جان دے دے وے تے جنت الفردوس تیرے کی دے تیار کی دی کھڑ جنت داخل تھی ون تو سن تے جنت دے سارے دروازے سد مرے دن صدیقا مہربانی کر میں کنو داخل تھی اے دروازہ آخری میں کنو داخل تھی اے دروازہ آخری میں کنو داخل تھی میں دامے احد وچ حضور صحیح نے جلے لیگا چھکیا جو ایہا جا نبھے چھوڑنی او میرے صحابہ دی جماعت اے میدان جنگے وے ہاں صحابہ سمجھا شاید جے تو نہیں جنگ راتی ہوں بلے تو نہیں چھوڑنی بس لڑائی جو شروع تھئی تے کافر بھننے عارضی طور پر انہیں کوئی شکایت تھئی پتاوا دیتے پہاڑ دے کی پادو پھرک رہی تے آتے مسلمانے تے حملہ کر دی تو نے صحابہ اتنے تو نہیں تتر بتر تھی گیا جو مالے گنی مادے بے جو بھنی دے رہے ہیں انہیں سمجھا جو کافر شکست کھاتے بھننے نے جو حملہ کی تو نے کافی بندے شہید تھی گئے جے اعلان کیتا کافرے او مسلمانوں جیری ہستی تے تو کو ناز آ سردار دو عالم تو شہید تھی گئے میں پورا اعلان کری تو نے حضرت علی فرمائیں میں میدان وچ موجود ہوں اے ہنا سے رسول پورا تے کھاونا تے اس رسول لٹا جو نا حضرت علی فرمائیں جڑے میرے کنے وچ آواز پئیے نجم علیہ اور نبی دے سوا جیون محال ہے
حضور ملے ول میں گیا جڑے شہید تھی چکے ہیں انہیں بھی حضور سی کہنا ہن میں سمجھ جی سلام کو اللہ نے یہودیت کو بچا کے چا دا اخبار پہ شاید سارے نبی کو اللہ سے چا کی دے حفاظت کی تے جیون مشکل میں تلوار دادی لڑائی زور سے شروع کی اللہ میں تلوار کھڑی کرے نہ ہم کافرین جا گردنا اڑ جا نظر جا میں سفے جا سب تباہ کر دیتے ہم کوئی بھج گئے کوئی کھڑ گئے مالک نہیں مدد کیا ہے لیکن میں لڑائی مشغول ہوں لڑائی زور دوتے ہیں بھت والے میں جو تیرا نام ہے جو بات ہی نہ بھت پانچ سیر کھا دا ہوئی یا سات سیر دورا تپا سے پی گئی تلوں گیا پی گئی حلوے پی گئی پراٹھے پی گئی تے جلے ہاتھ کری کھڑ کے تیری ترائے سیر تیری پھوسی لکھ میں نکل رہی ہے میں جنوں آشے کے رسول نا دانے ہاں ہر لگام نا بوہلا دن سے حلوے پی سے تے ہاتھ کری کہنا اچھا جی مجھے پی کری تو پرائے پہاڑ وہاں ہی پہنچا آئے گا